السلام علیکم جی وعلیکم السلام. قاری صاحب خیریت ہے؟ کیا خیریت ہے؟ ٹھیک ٹھاک تکڑے ہو تو اللہ تعالیٰ کے احسان ہے. میں شکر ہے. بھائی کی گزارش ہے حضرت الحمدللہ اتوارے مدرسے کو کتنا عرصہ تھی گئے کتنا افتتاح تسان کی تھی اور توڑا سڑے کرے تھے مدرسہ کتنا کو چل رہا ساکوں پرانے مدرسے دی تاریخ تجاد ہو گئی کیونکہ جرا سارا پرانا مدرسہ ہے ہی نا جتنا میرے والد مرحوم رحمۃ اللہ علیہ دی پوری زندگی گزری آخری وقت تک بھی وہ مدرسے دی پڑھیں رہے گئے. گلواں دی مسجد دے نام جو مشہور ہے. وقت انہیں تو بعد یہ مدرسہ سن 2005 دے وچ سٹارٹ کیا ہے. سن 2005 تو آج وہ سن 2024 ہے. آج الحمدللہ مدرسہ کافی عروج دے پہنچ چکے. در اصل جڑی مدرسے دی دینی خدمت ہے سارے اندر کوئی کمال بھی نہیں. سب تو پہلے تو میرے رب دا فضل ہے وقت نبی پاک علیہ السلام دی نظر کرم ہے اور جنہ بزرگاں نے یہ علاقے دی وچ دین دی خدمت کی تھی. استاد الحفاظ استاد حافظ محمد اللہ بسایا رحمۃ اللہ علیہ سارے والد محترم انہاں دا دین دی اونٹ خدمت کی تھی جڑے ٹائم سڑے گرے دے پانی بھی نہیں سڑے گرے دے کوئی سہولت بھی کون ہے. اون ٹائم بھی انہاں دے کل مسافر بچے راندے ہیں وہ بچوں کو پڑھنے ہیں بلکہ صرف وہ سمو خیالی یا چڑا یا امین یا بوتیسر یا چاندنا نہیں بلکہ انہاں پورے علاقے دے جتنے بھی طلباء آئیں انہاں کو پڑھنے اساں یہ چیز کا تجربہ کیتے. آج بھی الحمدللہ ثم الحمدللہ سارے والد محترم کے شاگرد پاکستان دے 4 صوبے ہیں. چوہائیں صوبیاں دے وچ انہاں دے طلباء دین دی خدمت کرنے پائیں. این مدرسے دے وچ علماء بھی بنن حفاظ بھی بنن پورا حضرات بھی بنن. اے سارے انہاں دی اخلاص دی برکت ہے. انہاں نے پوری محنت اور پوری کوشش دے نال انہاں نے یہ کام کو کیتا. انہاں کو پڑھاون دا بہت عمدہ جنون ہے. انہاں کو پڑھاون دا بہت عمدہ جنون ہے. آخری وقت وہ یہ سٹیج دے تے پہنچ چکے ہیں. طلباء اینی گواہ نہیں شاید اگر طلباء منزل یا سب کے سننے دے بیٹھے ہونا کیونکہ انہوں نے دماغ دے وچ رسول یہی انہوں کو غشی بہت زیادہ آنی ہے. اگر وہ ستے پائے ہونا ندر پائے ہونا اگر طلباء منزل سننے دے بیٹھا ہویا اگر طلباء کو غلطی آ ونیا تو وہ فوراً طلباء کو اگے پیچھے نہ ٹانا دے فوراً طلباء کو غلطی دسے دے. وہ این مقام دوتے پہنچے گی این وجہ تو ہیں کہ انہوں نے ثابت قدمی دے نال مشکلات دا سامنا کر کے دین دی خدمت کی تھی. تو اللہ تعالیٰ نے انہوں کے مقام تے مرتبہ عطا کیتا. ہن سن 2005 یہ مدرسہ سٹارٹ تھی. سن 2005 کر این دے وچ پہلے اساتذہ کرام پڑھندے رہے گئے دین دی خدمت کرندے رہے گئے. ان تو بعد اساں میرے والد مرحوم این دنیا تو چلے گئے وصال فرما کے انتقال کر گئے. انہوں تو بعد وقت اساں آہستہ آہستہ سارے اپنے بندے پیدا تھی گئے. یہ سارے نال بیٹھن تھے قاری محمد صابر قاری محمد رفیق سے آج غالباً انہوں کو 9 سال تھی گئے انہوں کو 2 سال ہے. اور محنت تے مشقت بھی سچی گال ہے ایویں کیتے بین جتنی انہوں دی کول تھی دیئے اتنی یہ محنت اور کوشش دینا یہ دین دی خدمت کرنے دے بین. اللہ تعالیٰ مزید دین دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے. آمین. ایویں پورے سوکاری تھا استاد کتنے اور تمہارے جڑے بچے وہ کتنے ہیں نظام پڑھانا لے اتنا خرچہ جڑا تساں کرے دے پائے مدرسے تے وہ کتوں آندے اور کیویں آندے علاقے دے لوگ خدمت کریں گے کہ نہیں کریں گے. بالکل سونا سوال ہے. سارے کو اتنا این ٹائم اتنا 4 استاد ہیں. ایک استاد اسا 50 بستی دے وچ بھی رکھیا ہویا سی اتنا مسجد بڑی کھڑی ہے. اتنا ایک سکول والا استاد ہے ایک تجوید والا استاد ہے 2 حفظ و ناظر والے استاد ہیں. ٹوٹل استاد سارے کل 5 استاد ہیں. 4 این مدرسے دے وچ ایک ساری 50 مسجد دے وچ اسا مسجد بنائی اسے اتنا مسجد گلزار حبیب اتنا قاری محمد حسین صاحب رانا وہ بچہ کو قرآن پاک پڑھانا. باقی جرے مسافر طلباء جڑی این شاخ ہے جن دے کتنے ہاں جرے مسافر طلباء تقریباً 55 تو 60 بچہ مسافر تھی ویندے. شہری تے مسافر نال ملا کے بچیاں بچے تقریباً 170 175 تک بچے بچیاں ون پڑھتے. باقی جڑے تو سب کچھ دے پائے کہ تعاون کتوں تھی دے
کوئی باہر دا خاص تعاون کو نہیں. الحمدللہ سارے علاقے والے اتنے اچھے لوگ ہیں اور سارے اپنے سڑے گھرے والے لوگ اچھے لوگ ہیں. یہ طلباء دی قدر کرن انہاں دی وجہ تو دین کسی دا محتاج نہیں. دین اصل دین دے اصل محتاج سے اے قرآن پاک پڑھدن تا قرآن پاک دی وجہ تو لوگ انہاں دی قدر کرن انہاں دا احترام کرن. اے علاقے والے اور سڑے گھر والے لوگ تعاون کرن تو انہاں دے تعاون دی وجہ تو یہ دینی ادارہ چلدا پے اور انشاءاللہ چلدا ہی رہسی انشاءاللہ. یہ جرا تساں 2 مہینے 2.5 مہینے جب 5 مہینے پہلے میں کو یاد نہیں آتا پیا تساں سارے طلباء کو کپڑے دیتے تے ہن یہ تساں کتنے طلباء کو کپڑے دیندے پے؟ کیا مزید عید دے نزدیک رہے سو کہ ہر 2-3 مہینے بعد رہے کیا سلسلہ ہوندے تساں؟ ہاں یہ اگے اسا سال دے وچ ایک دفعہ رہندے رہندے سے بچوں کو کپڑے سارے بچہ کو نہ رہندے صرف مسافر طلباء جڑے اسا انہاں کو دینے تے وجہ سارے شہر دے وچ بالکل کمزور طالب علم ہوندن مالی لحاظ دے نال اسا انہاں طلباء کو بھی کپڑے دیندے رہندے سے. اے اسا کپڑے پہلے دتے سے تقریباً شعبان دے وچ کوئی 4-5-6 مہینے 7 مہینے گزر گئے. وقت اسا ہن یہ مشورہ کیتے سے کہ ہن بھی طلباء کو جڑے مسافر طلباء ہیں انہاں کو لباس دیتے ہیں. تمام مسافر کو دیندے ہیں کہ چاہے غریب کو دیندے ہیں؟ نہیں مسافر طلباء جتنے بھی ہیں ودے کم گن کے چھوٹے تک اسا ہر بچے مسافر طالب علم اسا کپڑے دیتے ہیں. کیا مزید علاقے دے لوگ جڑے ویڈیو دیتے پن مزید اپنے بچوں کو داخلہ کرن چاہنے ہیں تو تارے کو اتنی سہولیات ہے تو جب یہ بچوں دی تساں کفالت برداشت کر سمجھو کہ صرف انہاں دے وچوں گئی اصل سارا تھوڑا جہا ذہنی میں تنگ ہوندا ہے پتے جڑے بزرگاں دے جڑے حالات ہیں یا بزرگ جس طرح فرمائندن تو او انہاں دے کول اسا گال سنی سے اے سارے علاقے دے بڑی عظیم ہستی ہیں استاد العلماء شیخ الحدیث مفتی محمد فضل الرحمان بنگالوی سے. انہاں دے کول تقریباً کم از کم 400 طالب علم ہوسی والے 400-450 اتنا طالب علم ہوسی. وہ فرمائندن جڑا طالب علم آندا رہندا نا وہ اپنا مقدر نال گن کے آندا اسا این ٹائم تک بھی اگر سارے کول اج بھی 10 بچے آ وجن نا سچی گال ہے اسا کدام بھی اسا انہاں کو پچھو تے نمبڑے سو وہ جڑے آسن وہ اپنا نصیب گن کے آسن. اللہ تعالیٰ دیندا پے اگر دیکھو ایسے نالائق لوگ ہیں جڑے دین اسلام دے نال تعلق بھی جوڑ کے نہیں رکھ دے انہاں کو اللہ تعالیٰ روزی دیندا پے. یہ تو دین اسلام دے خادم ہیں میرا رب تے انہاں دے واسطے آسمان کا رزق بھیج دے. یہ تو لوگ ہیں جن بارے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ خیرکم من تعلم القرآن وعلمہ. میری امت دے وچوں بہترین لوگ ہوئے او جڑے قرآن پڑھدے ہیں تے قرآن پڑھندے بھی ہیں. بے مقام دے تے حدیث پاک پڑھیے فرمایا جڑے ٹائم قرآن پڑھن والا یا قرآن پڑھ دے یا قرآن پڑھنے دے موت آ گئی جڑے ٹائم او قبر دے وچ پہنچ ویندے قبر دے وچ پہنچ ویندے جویں مومنین چل کے کعبہ بیت اللہ دی زیارت کرن نا ایویں رب دے فرشتے آسمان دیا بلندیاں کو چھوڑ کے او جرا قرآن پڑھن والا ہے یا قرآن پڑھاون والا ہے جدوں قبر دے وچ پہنچ ویندے رب دے فرشتے اون دی قبر دی زیارت کرن. تو بات اللہ تعالی نے دے واسطے دا غیب کر خزانہ دے دروازے بھی کھول دے. تے استاد جی آخری سوال ہے تساں صرف قرآن پاک کی ہوندے کتاباں بھی ہوندن کیا چیز؟ نہیں سارے کول تجوید شعبہ تجوید ہے پرائمری تک سکول ہے باقی حفظ و ناظر ہے. الحمدللہ سارے کام بہت اچھا ہے. یہ سارا کام بہت مضبوط تھی کہ ویندا پے. بس سارے کول اے بھی میں تو کچھ ساما کہ سارے کول کچھ حالات مدارس جیسے ہوندے اس شاید اساں کہن دے بارے بدگمانی تو نہیں کرے دے لیکن سارے کول جڑا پڑھاون دا طریقہ کار ہے نا او جڑا بزرگاں دا طریقہ کار ہے نا استاد اللہ مسیح صاحب رحمۃ اللہ علیہ آج یہ الحمدللہ انہاں دا نقش قدم دو تے چل کے تے بچوں کو پڑھنے پیسے یعنی کہ سب کی منزل سبق یہ مضبوط کر کے بت اسانوں کو بوتے بنیا دے سے اساں درس نظامی چلایا ہاسے لیکن ان دے وچ تھوڑا جہا معاملات بن گئے کہ دے وچ حالات تھوڑا اچھے نہ لگ دے بت اساں والا تجوید مدرس رکھے سے بہترین مدرس ہے جڑا تجوید مدرس ہے. بڑی مہربانی میرے دوستو تساں دے دے پائے جی میں کی ٹائم میں تا خدا کو 15 منٹ آیا تے میں کو جڑا سکون ملے نا یہ پورا سکون میں کو پورے سال دنیا دا دے رہی تا علماء دی تے انہاں بزرگاں دی جڑی محفل وچ باندے نا بندے کو سکون آوندے تے الحمدللہ اتنا سڑے گھر دی نا تعریف کیتی ہے
तारीफ करन दे काबिल भी हैं भाई सड़े घरे दे विच साकू खर्चा भी मिलदे ई बच्चों दे कपड़े भी मिलदे इन्हां दा मुकम्मल जेड़ा राशन पानी दा निज़ाम है ईडे मुसासिब दसेंदा पे 70 80 बच्चे दा इंतजाम करन ते हिक फैक्ट्रियां बगैर और नौकरियां बगैर सिर्फ जेरे लोग इंजरात दे नाल अल्लाह पाक उन्हां को मजीद उन्हां दे रिज़्क की बरकत देते ते मजीद अल्लाह पाक उन्हां को आखिरत और ये दुनिया ते कामयाबी अता फरमावे जज़ाकल्लाह खुदा। ठीक है उस्ताद को लिबास दे दे पन सारी तशरीफ बाद बच्चा